کوشش کی تھی نہ میں نے اتنا ٹرایا ہے میں 4 سالاں چ بڈڑی ہو ہڈیاں پانی ہو گئی نے سر دے وال سفید ہو گئے بغیر سہارے دے ٹر مرحبا آگے بابا میرے تے منت لا ملنا میں کوئی نہیں میں بابے دا ایک ادھار لانا ہے کیڑا ادھار ساری زندگی سینے تے ستیاں جڑے سا باقی رہ گئے 1400 میل دا تھکا ہویا بابا ایک واری سر دے میں پیو نو سینے تے سما قیامت دا منظر آئی جدن دی دے سامنے پیو دا کٹیا سارا ہے معصوم ویکھے سجدیاں ظلفاں تھبے دیاں سجے داڑی تیرا تریت متھے تے میرا اب روندیاں کی جو تھوڑا دس دے پہلا وین کر کیا دیئے بابا 11 محرم تو لے کے آج تائیں تیری قسمیں میں ستی کوئی نہیں بابا پوچھ لے سجاد کولوں یزید دی تبتاں تے ستی رہی ہے میں کدی اس بازار کر کیا دیو جنتیاں پوشاکاں پاوینا لیا اکھاں کھول ایک واری دی پوشاک وے تریجا وین کر کیا دیو جبریل دے پراتے سمنا لیا ایک واری دی بستر وے موتے مورا کے رو کے پیا دیئے دی رول گئی بیچ سفران دے اسمت دا پاک نگینا سب چھوٹی کہدنا میں صدقے امام مظلوم کربلا نال گلاں کر دیا یار فطرت تقاضے چھوٹیاں بچیاں دا پیار پیواں نال زیادہ ہوندا تسی اکثر وے کیا اسی بچپنی چ دی پیو نال زدہ کر دیے جھگڑے پیو نال کر لینے سمنا پیو کولے کھیلنا پیو نال دن بھر دیاں شکیتاں دیاں دل چ رکھ دیاں نے بابا جاب تو آئے گا میں گل بابے نو دسنی ہے اکثر تسی لیٹ آئے ہو تے دی تیرے انتظار چے بابا آؤ پہلے امی نو بلاؤ آج اس میں کیوں مارے بابا تسی گھر کوئی نہ ہو کدی پنڈی آلیا سوچی دیاں پیواں نو شکیتاں ماواں دیاں کیوں لے دیاں نا قرآن دی قسم شکایت اتھے لگ دیئے جتھے پیار ڈھیر ہوئے پنڈی آلیا من ممبر دی قسم شام دا زندان قیامت دا منظر مدہ دی نکھڑی دے سامنے بابے دا سارا ہے پہلی شکایت لا کے رو کیا دیئے بابا شمر میں سارے راہ بڑا مار بابا ایدے ہاتھ چلو ہے دی مندری آئے میں نے اتنا مارے آنے میرے دند شہید ہو گئے بابا میرا جبڑا زخمی ہو گیا دید اللہ کر دیا یہ شہید اعظم اللہ متحرک ہوئے اکھا کھلیاں میرا پتر میں دکھ سنا رو کیا دی بابا ادھن آئے جدن دید سامک گئے کچھ میرے کل سن لے کچھ میرے دکھ میرے گواہ کل پچھ لے شبیر آدھنے کونے تیرا گواہ بابا ٹھتی اللہ پڑھ دائی دی پیو نال گلہ جھولی کی دیا نے گواہ دا نام آئے بابے دا سر چاہے چیرے نے برابر کر کیا دیئے چے گواہ ویکھ لینی رخ سار گواہ نندی تیری دے جڑے شانی ظلم کمائے او پہلے دور اچھا میں تو چھوڑوں لیکن جوان دا منہ ماتم ہے کہ میرا دل میں ایک میں اور رخ سار گواہ نندی تیری دے جڑے شانی ظلم کمائے پہلے دور لائے وات چادرہ لٹیاں وات آن خیام جلائے بابا اٹھ بہن تیری دے یہ گلہ پہ کر دیئے انہا للہ و انہا الہ راجعون حسین دی ماتمدار دی دنیا تو ٹر گئی علی دیاں دیاں دوین بلندین شامی عورت داخل زندان ہوئی ہے آلیہ پشتی مقام دینا یہ آدھی نہیں میرے سالہ
میں حاکم ملاؤن دی طرف قید خانے کوئی عورت مستور مردی غسل و کفن میں دینی پہلی باری علی دی دی دے چہرے تے جلال آیا پر میں خبردار قدم اندر رکھ رکھی میں حسین رام جو میں نباس بنتے نہ مجبور کرو میں جلال علی اکھوے کھمیں شام جلا دے علی دی دی دا جلال وے کہ عورت کمبل لا پھکی اکھنا چاہن دے پر میں تو نہیں جان دی معصوم غسل معصوم دیں دے تیری کیڑی جرات ہے ممبر دی قسم معصوم دا نام ہے شامی عورت حیران ہوئی ہے دو قدم پیچھے ہٹ کیا دیئے ہیں بے قیدن بی بی تو کوئی زادی سید زادی ہے میری سینہ دی ہاں میں محمد دی دیاں محمد دا نام ہے ہاتھ بن کیا دی قسم چواد ہے آج پتہ لگا ہے تو محمد دی دیئے سال ہو گئے سارے مرد گھرائیں جا کے 10 دن کسے پاگی دیاں بہنا قید کہ تو سید زادی ہے میری جرات نہیں ایک باری بچی دی زیارت کرا زیارت کر کے منہ ماتم کر دی واپس آئیے رو کے شامی عورت دی او قیدن بی بیاں بچی دی ماں کہہ رہی ہے